ہوئے یا دنیا دے اندر ٹبے ہوئے تو اتا گھار دوئے ہوئے پلاٹ بڑے ہوئے پھلواری ہوئے تا بندہ اتا ویندے بندے دا دل خوش تھی ویندے فرمایا دنیا دے ٹبے ہیں دنیا دے پہاڑ ہیں فرمایا جنت دے ٹبے تے جنت دے پہاڑ ہو سے تے جنت دا گھا لگا ہے ہو سے تے جنت دی پھلواری ہو سے تے جتا رب دی رحمت وردی کری ہو سے اللہ اکبر کبیرہ فرمایا جمعہ دی دیوارے اللہ اکبر کبیرہ ساری نعمت اللہ عطا فرمے سے جنا جمعہ دی دیوار ہم سے اللہ رب العزت فرمے دن آؤ تو سائی جنت دے اندر جڑے اچھے اچھے زعفران تے مشک دے ٹبے ہیں ہنے دو تے کرسیاں رکھ دو کوئی سونے دی کرسی ہے کوئی زعفران دی کرسی ہے کوئی چاندی دی کرسی ہے مختلف جیویں دنیا دے وچ فرمایا انسان دے درجے ہیں جیویں اللہ دے ہاں مقبول ہوتے ہیں جیویں اللہ سارے نے کرسیاں لوا دے سی آکو جا سبحان اللہ سارے جنتے جا کرسیاں لگیا ہویا ہے نام نمازی ہی نہ کہ میں نماز پڑھتا پیا اندے بدلے میں کو کیا مل سے اللہ فرمینے تو سجدے پیا کریں دی میں اللہ تے کو جنت نصیب کرے سا جمعہ دی دیوارے سارے لوگ اللہ جنت دا استعمال کریں دے رہے گے نال آج جمعہ المبارک دی دیوارے اعلان تھی گئے میرے بندے کو آکو فلاں جگہ دے جمع تھی ونجو کرسیاں لگیاں ہویا ہیں فرمایا بڑے بڑے اعلیٰ قسم دیا کرسیاں ہیں اعلیٰ قسم دا نظام ہے سارے لوگ جنت دے اندر جنتی آوے سے نا اللہ رب العزت فرمیدن اسرافیل جی رب جلیلہ فرمایا تو سور کو کیا میں قیامت والے لی میں اللہ دے گھڑا دی سنی آواز جتے ماں آہن نغمے سنا اللہ دی توحید دے نغمے سنے داوے سے تے جنتے کو سرور مل داوے سے فرمایا دنیا دے ہوتے جڑے لوگ گانے سن دے موسیقی سن دینا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم فرمے دینا فرمایا گاون سنن والا موسیقی سنن والا ان دے دل دے اندر نفاق پیدا تھیندے منافقت پیدا تھیندی ہے ادو گاون سن دے موسیقی سن دے ان دے دل دے اندر منافقت دا بج پیدا تھیندے والمنافقت دا پودا لگ دے والپودا وڈا تھینے فرمایا تنا آور تھی میں دے اگر بندہ توبہ نہ کرے موسیقی دنیا دی سنتا رہے ونجے کجنا دے گانے سنتا رہے ونجے فرمایا درخت اتنا تراور تھی میں دے جڑے بلے موت ہم دیئے منافقت دی موت ہم دیئے فرمایا قرآن سنتا ہم اللہ نفاق پیدا کر اللہ ایمان والی دنیاویت پیدا فرما دے سی اللہ اسرافیل کو فرمے دن میں کر انہیں کو نغمہ سنا اس دنیا دے ہوتے بڑے بڑے سنے آنے فلاں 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 کنجرے دے نغمے سن دے آن آج جنت دا محول ہے تے حکم اللہ دا ہے تے جنت دے ٹبے ہیں تے جنت دے کرسیاں ہیں تے جنت دے محلات ہیں تے اللہ فرمے دے اسرافیل جی رب جلی فرمائنے کو نغمے سنا اللہ اکبر کبیرہ سوری دی آواز وچ فرمائے نغمہ سنے سے تے اللہ دی مخلوق جنتی اسرافیل دا نغمہ سن دے بیٹھے ہوتے تے جنت دے کرسیاں دے ہوتے بیٹھے ہوتے یہ ملے ختم تھی ویسے اللہ فرمائے دے او ونجو اپنے اپنے مکانے دے اندر اپنے اپنے محلہ دے اندر چلے ونجو چل دیا اپنے اپنے محلہ دے اندر بھی دینا جس ویلے اپنے بیوے دے کول ویسن اپنے گھر والے دے کول ویسنا گھر والا دیکھ سن دیکھتے حیران تھی ویسنا اکے دن پہلی بھی جنت میں تسا حسین آوے لیکن آج تا تسا زیادہ حسین بانتے آئے آج تا تسا زیادہ خوبصورت بانتے آئے کیا وجہ ہے اکے دن آج اللہ کریم نے جمعہ بزار لگیے آج رب کریم نے اپنا دیدار کرائے رب کا دیدار جو دے انہی چھلک جو پہیے اللہ حسن دوبارہ کر دیتے تھی اللہ فرمایا حسن سونا بنا دیتے تھی اللہ حسن دوبارہ کر دیتے تھی اور جنتی اپنے گھر والے کو کہتے ہیں تسا اپنے محلے دے اندر بیٹھے آوے خیمے دے اندر بیٹھے آوے لیکن تسا بھی پہلے کو خوبصورت دی گئے فرمایا اللہ نے اپنی جھلک بھی گئی ہے پوری جنت بھی سونی دی گئی ہے کہ جنت دے بندے بھی زیادہ خوبصورت دی گئے نا ہاں جنت